کہ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے او دین نظرے کرم باجوں نہیں بیڑے پار ہوندے نے حاضر بیٹھا کو سبحان اللہ کہ بھلان دے نہیں کبھی آقا نمانی اس امت نو بھلان دے بھلان دے نہیں کدی آقا نمانی اس امت نو باویں رب نال عرشاں تے باویں وچ غار ہوندے نے باویں رب کول عرشاں تے باویں وچ غار ہوندے نے بڑا خوبصورت شعر حضور تانیہ سماعتوں کے حوالے کہ سواری کرن لئی جنو ملن کندے محمد دے سواری کرن لئی جنو ملن کندے محمد دے نوابی اس دا نام سجنوں کہ ینج اسوار ہوندے نے نوابی اس نو کہندے نے کہ ینج سردار ہوندے نے اور حسین ابن علی دسیا لٹا کے گر سارا حسین ابن علی دسیا لٹا کے گھر سارا کہ رضا جے یار دی ہوئے تے نہیں انکار ہوندے نے رضا جے یار دی ہوئے